الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فيا أيها الناس إن أحسن الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأثابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة اللہ فرماتے نے اے میرے لاڈ پیغمبر محمد کریم
صلی اللہ علیہ وسلم۔ میں اللہ راضی ہو گیا انہاں ایمانداراں اُتے جڑے اس درخت دے نیچے بیٹھ کے تہاڈے ہاتھ اُتے ہاتھ رکھ کے تہاڈے نال بیعت کر رہے سن۔ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم۔ اللہ فرماندے نے میرے سنیا تہاڈے نا صحابہ کرام ایمانداراں دے دل دے اندر جو کچھ ہے سی میں اللہ نو سب کچھ معلوم ہے سی تے میں مہربانیاں فرمائیاں انہاں اُتے تسلیاں نازل فرما دتیاں وَأَثَابَهُمْ فَتْحًا قریبا تے نالے میں انہاں نوں بہت جلدی ملن والی فتح دیاں خوشخبریاں سنا دتیاں۔ وَمَغَانِمَ كَثِيرَةً يَأْخُذُونَهَا نالے میں دسیا میرے سونیا تہانوں تے تہاڈے ایماندار صحابہ کرام نوں میں غنیمت دے مال بھی دیواں گا تے ساریاں کسراں کڈ چھڈاں گا، بہت زیادہ غنیمت دا مال بھی دیواں گا۔ وَكَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا تے اللہ تعالی ہر چیز اُتے غالب نے تے او دے ہر کم دے اندر حکمتاں نے۔ اللہ اکبر کبیرا والحمد للہ کثیرا وسبحان اللہ بکرۃ واسیلا۔ محترم حضرات، خطبہ مسنونہ اور مسنون درود پاک درود ابراہیمی تو بعد خطبہ دی ابتدا دے اندر اللہ تبارک و تعالی دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے 26ویں پارے سورہ فتح دیاں 2 آیات کریمات آیت نمبر 18 اور 19 دی تلاوت ترجمہ کیتا گیا ہے۔ اللہ کو دعا ہے مالک الملک مینوں توفیق بخشے میں تانوں نالے رب دا قرآن سناواں نالے محمد رسول اللہ سب کہو جاگدے بھی کہو تے جڑے نیند نال اک مچولی کر رہے نے وہ بھی آکھو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم۔ میں تو آنو سونے دے ارشادات بھی سناواں، اللہ ساڈا ایمان تازہ فرما دے وے اور اللہ ساڈے دلاں دے اندر اپنے رسول دی اور آپ دے صحابہ کرام دی اللہ والیاں دی محبت نو ساڈے دلاں دی گہرائی دے اندر پیوستہ کر دے۔ جڑی آیات کریمات با ترجمہ تسی سنیاں نے
اللہ تبارک و تعالی نے ان آیات دے اندر نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام نو جو اپنی رضامندی دے سرٹیفکیٹ عنایت فرمائے انہاں دا تذکرہ اور او دا اعلان اللہ نے فرما دیتا ہے۔ اے اللہ نے صحابہ کرام نو مومنین نو جڑے میدان صلح حدیبیہ دے موقع تے جڑے میدان حدیبیہ دے اندر درخت دے نیچے بیٹھ کے آقا نامدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے پیارے دستے مبارک دے اتے اپنے ہاتھ رکھ رکھ کے اے وعدے کر رہے سن، سونیاں جتھے لڑاؤ گے لڑ جاؤں گے، جتھے کٹاؤ گے کٹ جاؤں گے، سونیاں جتھے آرڈر کرو گے اپنا خون بہا دیاں گے، سونیاں تواڈے حکم تو پیچھے نہیں ہٹاں گے۔ اللہ تبارک و تعالی نے فرمایا میرے سونیاں جنہاں نے تواڈے نال پکے وعدے کیتے نے نا، مینوں پتہ ہے انہاں نے اتوں وعدے نہیں کیتے، دل دی گہرائیاں وچوں انہاں نے تواڈے نال وعدے کیتے نے، میری نظر انہاں دے دلاں اتے ہے تے سونیاں میں انہاں نو جان لیا ہے، پہچان لیا ہے، میں انہاں اتے خوش ہو گیا، میں انہاں اتے راضی ہو گیا، میں انہاں اتے مہربان ہو گیا۔ اے جڑی بیعت کیتی ہے صحابہ کرام نے نبی صلی اللہ علیہ وسلم دے نالے کیوں کیتی ہے؟ او دی وجہ اے سی کہ سیدنا عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالی عنہ نو آپ نے اپنا سفیر بنا کے مکہ مکرمہ دے اندر قریش مکہ دی طرف بھیجیا۔ میں تفصیل اچ نہیں جانا چاہتا، اگر میں پچھلی تفصیل ساری سناواں نا کہ ایک کیوں آئے، کیوں سفیر بھیجیا تے پھر سارا وقت ایدے تے لگ جانا ہے، تے میں اصل اچ تانوں شہادت عثمان رضی اللہ تعالی عنہ سنانا چاہنا وا۔ مظلوم مدینہ سیدنا عثمان غنی رضی اللہ اور یہ اسباب کی میں تو ہمیں سامنے رکھنا چاہنا اور کرنا۔ آپ نے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نو اپنا سفیر بنا کے ہم مکہ مکرمہ دے اندر قریش مکہ دی طرف روانہ فرمایا۔ انہوں نے سیدنا عثمان رضی اللہ عنہ نو روک لیا اور کہنے لگے عثمان جس مقصد واسطے تسی اور تہاڈے پیغمبر اور ساتھی صلی اللہ علیہ رضوان اللہ علیہ مجمعین تشریف لے آئے ہو، اسی تہاڈیاں مرضیاں پوریاں نہیں ہون دینیاں، اسی تہانوں عمرہ نہیں کرن دینا، چونکہ تسی مکے وچ اندر آ گئے ہو لہذا تہانوں اسی اجازت دے دینے ہاں کہ تسی خود عمرہ کر لو، بیت اللہ دا طواف کر لو، چکر لگا لو، مقام ابراہیم تے 2 رکعتاں پڑھ لو، حتیم دے اندر پڑھ لو، حجر اسود نو چوم لو، بیت اللہ دے سینے دے نال سینہ لا کے ٹھنڈ پا لو، ملتزم تے کھلو جاؤ، صفا کر لو، مروہ کر لو، انہاں دے درمیان دوڑ لو، سائی کر لو، تو انہوں اجازت دینے ہیں، باقیاں نو اجازت دیندے نہیں ہیں۔ جناب عثمان رضی اللہ تعالیٰ نو فرماندے نے او مکے والے ہو تسی مینوں سمجھے نہیں ہو، عثمان دے ایمان نو تسی جانچیا نہیں ہے، اے کیویں ہو سکتا ہے کہ میرے آقا و مولا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو تے عمرہ کرنے دی طواف کرنے دی اجازت نہ ملے، میں بے شک مکے دے اندر آ گیا، مینوں اجازت بھی مل رہی ہے، جے میرے سونے نو اجازت نہیں ہے تے عثمان بھی بیت اللہ دا عمرہ تے طواف نہیں کرے گا۔
اس دوران دیر ہو گئی تے کسی نے جناب افواہ پھیلائی کہ جناب عثمان رضی اللہ عنہ نو شہید کر دیتا گیا ہے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کنا وچ جس ویلے یہ بات پہنچی آپ نے صحابہ کرام نو جمع فرمایا۔ آپ فرماتے نے میرے ساتھیوں میں سننا پیا کہ میرے عثمان دا نجائز نہ حق خون بہا دیتا گیا ہے۔ میں محمد نے اس ویلے تک واپس نہیں جانا جب تک میں عثمان رضی اللہ عنہ دے خون دا بدلہ نہ لے لیواں۔ اے دسو میرے ساتھیوں تہاڈا کی خیال ہے؟ صحابہ کرام کہندے نے سونیا عثمان ساڈا ساتھی ہے، تہاڈا دورا داماد ہے۔ اللہ نے انہوں وہ شاناں دتیاں نے جو اس دنیا دے اندر آدم علیہ السلام تو لے کے اج تک نہ کسے نو ملیاں نے، جنہ وہ شاناں قیامت تک کسے ہور نو ملنیاں ہی نہیں نے۔ اے سونیاں انہاں دیاں شاناں بڑیاں نے، اسی بھی انہاں نال پیار کرنے ہاں۔ سونیاں کہ تسی انہاں دے خون دا بدلہ لے بغیر واپس نہیں جاؤ گے، اسی بھی اپنے خون دے دیاں گے، اپنے خون بہا دیاں گے، پر عثمان دے خون دا بدلہ لے بغیر اسی کدی واپس نہیں جاواں گے۔ آپ فرما دینے آؤ پھر واری باری میرے ہاتھ اتے ہاتھ رکھ کے میرے نال بیعت کرو، میرے نال پکا وعدہ کرو، میرے نال سچا وعدہ کرو کہ اس ویلے تک واپس نہیں جاؤ گے جب تک عثمان دے خون دا بدلہ لے نہیں لو گے۔ صحابہ کرام سے رضوان اللہ علیہ مجمعین نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نال بیعت کرنا شروع کر دیتی۔ یہ 1400 یا 1500 صحابہ کرام نے رضوان اللہ علیہ مجمعین تے آپ دے ہاتھ اتے ہاتھ رکھ رکھ کے آپ نال وعدے کر کر کے بیعت کر رہے نے سونیا عثمان دا خون رائے گا جان نہیں دیاں گے۔ اور پتہ چلیا میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نزدیک جناب عثمان رضی اللہ عنہ دا خون معمولی نہیں بڑا قیمتی ہے، تائیں تے آپ اپنا خون دین واسطے تیار ہو گئے نے، پر عثمان دے خون نو رائے گا نہیں جان دینا رضی اللہ تعالیٰ عنہ۔ پتہ چلیا کہ صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے نزدیک بھی جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دا خون معمولی نہیں بڑا قیمتی ہے۔ بیعت ہو رہی ہے کہ اللہ نے آسمان تے کیمرہ فٹ کیتا ہوا ہے تے اللہ نقشہ انج کھینچدا ہے، اس نقشے نو اللہ اپنے قرآن دے الفاظ دے اندر کنورٹ کر کے قرآن بنا کے اپنے پیغمبر تے نازل فرما دیتا ہے۔ ذرا دوبارہ آیات سنو نا، اللہ قرآن پاک کی فرما دے۔ اللہ فرما دے نے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم، میرے بال دیکھو، فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واثابہم فتحا قریبا ومغانم کثیرۃ وَكَانَ اللَّهُ عَزِيزًا حَكِيمًا۔ اللہ فرماتے نے سونیا یہ تواڈے صحابہ کرام جڑے مومن نے، یہ
तुहाडे हाथ उत्ते हथ रख के तुहाडे नाल बैत कर रहे ने कि हुण बैत करदे होए मैनूं इन्ने प्यारे पै लगदे ने मैं इन्हां सारिआं ते सोहणिआ राज़ी हो गया। बैत नहीं की थी, उन्होंने तुहाडे हाथ उत्ते हाथ नहीं रखिया, बल्कि उन्होंने अल्लाह दे नाल भी बैत कर लईए। ए अल्लाह सोने दे हाथ दे उत्ते ओ हाथ रख के बैत पे करदे सन ते आप दे नाल ते बैत हो गई। या अल्लाह तेरे नाल बैत किंजे? अल्लाह कुरान पाक दे अंदर दी वजाहत फरमा दे ने, तवज्जो फरमाना। अल्लाह फरमा दे ने इन्नल्लज़ीना युबायिऊनक, ए सुनिया जिन्ना तुहाडे सहाबा किराम ने बैते रिज़वान कीती है, ए हुदैबिया दे मुकाम उत्ते दरख्त नीचे बैठ के तुहाडे हाथ उत्ते हाथ रखे आए, ए बैत तुहाडे नाल कीती है। इन्नमा युबायिऊनल्लाह, तड़प जाओ रब दा कुरान सुन के। काश तुसी रब दे कुरान नू समझदे हुंदे, अरबी तर्जमा जानते हुंदे, ग्रामर जानते हुंदे ते तुहाडा ईमान तुहानू अज मजबूर कर देंदा कि तुसी रब दे कुरान नू सुन के अपना ईमान ताज़ा कर लेंदे। फरमाया इन्नमा युबायिऊनल्लाह, जिन्हां ने तुहाडे नाल बैत कीती है, उन्होंने सिर्फ तुहाडे नाल बैत नहीं कीती, बल्कि मैं अल्लाह दे नाल बैत कीती है। या अल्लाह तेरे नाल किंज बैत? नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम दे ते हाथ उत्ते हाथ रखे है सहाबा किराम ने, ये ते मन लिया कि आप दे हत्थां उत्ते, आप दे हाथ उत्ते हाथ रख के उन्होंने बैत कीती है ते नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल बैत हो गई। या अल्लाह तुहाडे नाल किंज बैत होई? अल्लाह फरमांदे ने यदुल्लाहि फौका ऐदीहिम, अल्लाहु अकबर, अल्लाहु अकबर। आप फरमाते ने दुनिया दे लोगो सुन लो, जिस वेले मेरे नबी दे सहाबा आपने नबी दे हाथ उत्ते हाथ रख के बैत कर रहे सन, नीचे मेरे मुस्तफा दा हाथ है, ऊपर सहाबा किराम दा हाथ है। यदुल्लाहि फौका ऐदीहिम, अल्लाह फरमाते ने मैं अपने नबी दे सहाबा दे हत्थां उत्ते अपना हाथ रख दिता। नीचे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम दा हाथ है और दरमियान सहाबा किराम दा हाथ है और ऊपर अल्लाह दा हाथ है। अल्लाह नाल भी बैत हो गई ते जनाब नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम नाल भी बैत हो गई ते अल्लाह ने रजामंदी दे सर्टिफिकेट अनायत फरमा दिते। क्यों अल्लाह ने सर्टिफिकेट अनायत फरमाए ने कि अल्लाह दे नज़दीक भी सैयदना उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु दा खून बड़ा ही कीमती है। आज सूरत हाल क्या है? 18 ज़ुल्हज्जा, आज 22 तारीख है ज़ुल्हज्जा दी, 4 दिन पहले जो गुजरे ने, 4 दिन पहले ओ तारीख है जिस तारीख नू सैयदना उस्मान गनी रज़ी अल्लाह तआला अन्हु नू मदीना मुनव्वरा दे अंदर बलदाए रसूल दे अंदर
مدینہ الرسول دے اندر دار الخلافہ دے اندر اور خلیفہ دے گھر دے اندر مظلومانہ شہید کر دیتا گیا ہے۔ سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ نے بڑی تکلیف دے دن گزارے، 40 دن تک خلیفہ وقت نو گھر دے اندر نظر بند رکھیا گیا، محصور کیتا گیا، انہاں دا گھیرا پایا گیا گھر دا، اور 40 دن تک گھر دے اندر میٹھا پانی نہیں پہنچن دیتا۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ روزے تے روزے رکھی جا رہے ہیں۔ 18 ذوالحجہ دی رات نو سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ رات دے ویلے خواب آیا۔ خواب کی آندا ہے؟ خواب دے اندر ملاقات ہوئی آقا نامدار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے نال، تے آپ فرما رہے نے عثمان سویرے افطاری تو ساڈے نال آ کے کرنی ہے۔ گویا اشارہ مل گیا کہ مینوں سویرے روزہ رکھنا چاہیے، نال یہ بھی اشارہ مل گیا کہ افطاری اگلے جہانی ہونی ہے، یہ میری شہادت دے دن آ گیا ہے۔ چنانچہ صبح اٹھے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے روزے دا ارادہ فرما لیا، روزے دی نیت رکھ کر لے۔ تھوڑا دن چڑھیا نا تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ نے ارادہ فرمایا کہ جنہ لوگاں نے میرے گھر دا محاصرہ کیتا ہے میں انہاں نوں خطاب کراں۔ سنن نسائی دے اندر، مسند امام احمد بن حنبل دے اندر اور دیگر حدیث دی کتاباں دے اندر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ کا خطاب منقول ہے۔ توجہ فرمانا ذرا، جاگ کے سنا ذرا۔ سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے جو خطاب فرمایا نا، انہوں نے اپنے کولوں کوئی گل کیتی نہیں ہے، جو انہوں نے خطاب فرمایا ہے او نبی پاک صلی اللہ علیہ وسلم دی احادیث مبارکہ ہی انہوں نے سنائیاں نے۔ آپ اپنے گھر دی چھت تے تشریف لے گئے اور نیچے دیکھیا لوگ کھڑے نے، تو جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ مخاطب ہو کے انہوں نے فرما دے نے، انشدکم باللہ والاسلام، او لوگوں میرے گھر دا محاصرہ کرنے والے ہو، میں تانوں رب دا واسطہ دینا وا، میں تانوں اسلام دا واسطہ دینا وا۔ حل تعلمون، کیا تانوں اس گل دا پتہ ہے کہ نہیں پتہ، جس ویلے مسلمان ہجرتاں کر کر کے اپنے گھر چھڑ کے مدینہ منورہ دے اندر آ گئے سن، مدینہ پاک دے اندر مٹھا پانی پین واسطے کوئی نہیں سی ملدا، تے آپ نے ایک دن ممبر دے اتے چڑھ کے فرمایا، میں اشتری بیرا روما بخیر لہو منہا فی الجنہ۔ آپ فرما دینے کو ہے ہو جا مسلمان، جڑا بندہ جڑا مسلمان بیرے روما، اے روما دا جڑا کنواں ہے اس یہودی دا، انہوں خرید کے یجعلو دلوہو ما دلا المسلمین، اس کنویں نو مسلماناں واسطے وقف کر دے وے۔ مسلماناں نو پانی دی ایتھے بڑی تنگی تے تکلیف ہے، اس تکلیف نو دور کر دے وے۔ میں محمد دے نال وعدہ کرنا وا، اس پانی نالوں بہترین پانی رب دی جنت دے اندر لے کے دیواں گا۔
او جنت دا پانی سبحان اللہ او دا ایک پرنالا میدان حشر دے اندر حوض کوثر وچ آنا ہے اجے دے بارے چ اللہ نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر اے میرے سونیا بے شک اسی تانوں حوض کوثر عطا فرمایا ہے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم فرما دے نے جڑا بندہ قیامت دے دن حوض کوثر تو ایک پیالہ پانی دا پی لے گا قیامت دا 50,000 سال دا دن ہوئے گا دوبارہ اس نو 50,000 سال دے دن دے اندر پیاس لگے گی نہیں اے ہے اللہ دے نبی دا وعدہ کہ قیامت نو حوض کوثر دا پانی نصیب ہوئے گا تے جس ویلے جنت چ جائے گا مثل الجنت التي وعد المتقون فيها انہار من ماء غیر آسن اللہ فرماندے نے اپنے ڈرنے والے پرہیزگار مومن بندیاں نو جس جنت دا میں اللہ نے وعدہ کیتا ہویا ہے جس جنت دا وعدہ میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ایمانداراں دے نال کیتا ہویا ہے اس جنت دے اندر میں کئی سمندر جاری فرما دیتے نے انہاں سمندراں دے اندروں ایک پانی دا سمندر بھی ہوئے گا ایہو جہا پانی دا سمندر ماء ان غیر آسن جس سمندر دا پانی نہ او دا ذائقہ تبدیل ہونا ہے نہ او دا رنگ تبدیل ہونا ہے تے نہ او دی سمیل خراب ہونی ہے او جناب والا او دے وچوں خوشبو آ رہی ہوئے گی پانی ٹھنڈا تے جناب سفید ہوئے گا جتوں جتوں گزرتا جائے گا ٹھنڈا پوندا چلا جائے گا آپ فرما دے نے جڑا بندہ اس یہودی دے کولوں ایک کنواں خرید کے اج مسلماناں واسطے وقف کر دے وے میں محمد زامنا او دے واسطے اے دے نالوں بہترین پانی میدان حشر دے اندر بھی لے کے دیواں گا تے جنت دے اندر بھی لے کے دیواں گا تے جان دے ہو فَأَشْتَرَيْتُهَا مِن صُلْبِ مَالِي میں عثمان نے اٹھ کے اعلان کیتا سونیا کسے ہور نو نہ کیا جے عثمان ایک کنواں خرید کے مسلماناں واسطے وقف کر دے گا 35,000 درہم دا او کنواں خرید کے سیدنا عثمان رضی اللہ تعالیٰ نے مسلمانہ واسطے وقف کیتا تے انہاں کیا قالو نعم ہاں عثمان جو گل تسی کر رہے ہو سچی گل لے تے آپ فرما دے نے پھر میرے نال ظلم کیوں کر دے ہو او جڑا کنواں میں خود خرید کے دیتا ہے 40 دن تو مینوں دے وچوں پانی دا ایک گھٹ بھی تسی پین نہیں دیتا حتیٰ کہ میں کھارا پانی تے کڑوا پانی پین تے مجبور ہو گیا ہاں پھر آپ نے دوسری بات بیان فرمائی آپ فرماتے نے انشدکم باللہ والاسلام او باغیو میں تہانوں اللہ دے اسلام دا واسطہ دے کے ایک گل پوچھنا چاہنا هل تعلمون ان المسجد ذاق باہلہ جس ویلے آپ ہجرت کر کے مدینہ منورہ دے اندر تشریف لے آئے آپ نے مسجد نبوی تعمیر فرمائی کیپٹن صاحب جے سو گئے تو ساری ٹیم سو جانی ہے جناب کپتان صاحب
ਤੁਹਾਡਾ ਜਨਾਬ ਵਿਕਟ ਕੀਪਰ ਸੌਂਦਾ ਪਿਆ ਔਰ ਟਿੰਡ ਵਾਲਾ ਉਹ ਵੀ ਸੌਂਦਾ ਪਿਆ ਜੀ, ਕੀ ਬਣੇਗਾ? ਤਵੱਜੋ ਜੀ, ਜਾਗ ਕੇ ਬੈਠੋ ਯਾਰ। आप फरमाते ने तुहानू पता है जिस वेले नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मस्जिद नबवी तामीर अल्लाह सानू सारियां नू मस्जिद नबी च ले जा, या अल्लाह सानू सारियां नू मक्के मदीने इकट्ठा फरमा। ऐ अल्लाह मक्के मदीने भी इकट्ठिया फरमा ते जन्नत दे अंदर भी इंज ही सानू इकट्ठिया फरमा देना। आप फरमाते ने मस्जिद नबवी तामीर हो गई, चंद दिन गुजरे, चंद महीने गुजरे, मस्जिद नबवी तंग पै गई, मुसलमाना की तादाद वध गई। मुसलमान हुण नमाज दे वेले भी मस्जिद विच पूरे नहीं आउंदे। मेरे मुस्तफा सल्लल्लाहु अलैहि वसल्लम मिंबर उते चढ़ गए। आपने इरशाद फरमाया, मैं अश्तरी बुकाता आले फुलान फयजालहु फिल मस्जिद बिखैरिन लहू मिनहा फिल जन्ना। आपने फरमाया, मेरे सहाबा है कोई तुहाडे विचों इहो जिहा बंदा जिहड़ा बंदा मस्जिद दे नाल दा प्लाट खरीद के मस्जिद वास्ते वकफ कर देवे, मस्जिद दे नाल मिला देवे, रला देवे। मैं मुहम्मद ओदे नाल वादा करना वा, इस मस्जिद नूं प्लाट देण दे बदले दे अंदर क़यामत दे दिन रब कोलों जन्नत विच ओनूं सोने ते चांदी दी इट्टां दा बनिया होया महल लैके देवांगा। ते दसो खां ओ प्लाट नाल दा किन्ने खरीदिया सी? मैं उठ के खड़ा होया सी, मैं क्या सोनिया किसे होर नूं ना कहना। उस्मान अपने माल दे नाल कल्ले ही खरीद के प्लाट मस्जिद वास्ते वकफ कर देगा। ते मैं वो प्लाट खरीद के 25,000 दिरहम दे अंदर, वो 35,000 विच, ए 25,000 विच, जरा कैलकुलेशन करते चला जाया जे 60,000 दिरहम हो गया जे, 60,000 दिरहम। एंड ते तुहानू मैं हिसाब दस देंगा, मैनू पता है तुहाडी रियाजी कमजोर है। वो सारे कहते ने कालू नाम, हाँ उस्मान ये तो गल इंजी है, ये तो गल इंजी है। ते सैयदना उस्मान रज़ी अल्लाह अन्हु कहते ने, लो फिर हुण तीसरी गल भी सुनो। आप फरमाते ने, अनशुदुकुम बिल्लाहि वल इस्लाम हल तालमून अन्ना नबिय्य सल्लल्लाहु अलैहि वसल्लम काना अला सबीर मक्का व माहू अबू बकरिन व उमर व अना फतहर्रक सबीर हत्ता तसाकत अहजारुहु अलल हज़र। फरमाते ने, लोगों क्या तुहानू एक गल याद है कि एक दफ़ा इस तरह होया, नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम मक्के दे एक पहाड़ उत्ते तशरीफ ले गए, जिस पहाड़ दा नाम सबीर पहाड़ है। आप कल्ले नहीं सन, आप दे नाल अबू बकर भी सन, ते आप दे नाल जनाबे उमर रज़ी अल्लाह अन्हु भी सन, ते मैं उस्मान भी आप दे नाल सा। ये तीन सहाबाए किराम ते नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम असी चारी सबीर पहाड़ उत्ते सा, ते इक्को वारी सबीर पहाड़ ने हिलना शुरू कर दिता। ये क्यों हिल रहा? कोई जलजला नहीं आया, वो तो खुशी के अंदर झूम उठिया कि वाह सबीर मेरी किस्मत, अज तेरी रब ने किस्मत शान इन्नी उच्ची कर दी है। दो जहाना का सरदार भी तेरे उत्ते खलोता है, अबू बकर भी तेरे ऊपर खलोता है, जनाबे उमर भी तेरे उत्ते खलोते हैं, जनाबे उस्मान भी तेरे उत्ते खलोते हैं सल्लल्लाहु अलैहि वसल्लम रिज़वानुल्लाह अलैहिम अजमईन। तेरियां ते शान ही रब ने बड़ियां उच्चियां बना
بنا دیتیاں او جناب خوشی دے اندر آ کے جھومن لگ گیا حتیٰ کہ او دے اتوں پتھر رڑ رڑ کے نیچے زمین تے آ کے ڈگن لگ پے آپ نے اپنا قدم مبارک اٹھایا آپ نے اپنی ایڑی مبارک قدم اٹھا کے سبیر پہاڑ دی چوٹی تینج کر کے ماری تے نال پتہ کی فرمایا آپ فرماندے نے اسکن سبیر انما علیک نبی و صدیق و شہیدان آپ نے فرمایا سبیر ہلن کیوں لگ پیا ہے آرام دے نال سکون دے نال ٹھہر جا جویں پہلے سکون دے نال سے تینوں پتہ نہیں اج تیرے اتے کون آیا ہے ایک آمنہ دے لال میں محمد آیا صلی اللہ علیہ وسلم میرے نال میرے 3 صحابہ نے انہاں وچوں ایک صدیق تے 2 شہید نے آپ پہلوں ہی پیشین گوئیاں فرما رہے نے اے عمر بھی رضی اللہ عنہ شہید ہون گے اے درجہ شہادت پاؤن گے تے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ بھی درجہ شہادت پاؤن گے او سارے دے سارے جناب اے خطاب سن کے تے کہندے نے ہاں عثمان تسی سچ کہہ رہے سو یہ واقعہ انجی ہویا ہے انہوں نے آکھے اگلی گل بھی سن لو اور فرماندے نے انشدکم باللہ والاسلام میں سپیڈ نال بیان کر رہا تے ٹائم جڑا ہے نا وہ گھڑی میرے نال بھی زیادہ سپیڈ نال چل رہی ہے انشدکم باللہ والاسلام اے باغیو میرے گھر دا محاصرہ کرنے والے ہو مینوں شہید کرن دے ارادے نال آن والے ہو میں تہانوں اللہ دا واسطہ دے کے پوچھنا وا میں تہانوں اسلام دا واسطہ دے کے پوچھنا وا هل تعلمون انی جہزت جیش العسرى میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے سن 9 ہجری دے اندر جناب اپنے ممبر تے کھڑے ہو کے اعلان فرمایا اے میرے صحابہ اے عیسائی چوڑے اللہ دے دین دے دشمن اے اسلام تے حملہ کرنا چاہتے نے اے مدینے تے حملہ کرنا چاہتے نے اے جناب روم تو چلے نے تے تبوک دے مقام تے پہنچ گئے نے اتھے آ کے وہ اپنے لشکر نو ترتیب دے رہے نے میں محمد نے بھی ارادہ کر لیا ہے میں خود بھی نکلاں گا میں اپنے ساتھیاں نو بھی لے کے جاواں گا لیکن اس ویلے حالات بڑے ٹائٹ نے اور جنہوں تسی کہندے نو 13واں مہینہ جدوں بڑے بڑے زمینداراں دے پڑولے خالی ہو جاندے نے ہیں 13واں مہینہ ہے کھجوراں دے باغ جڑے نے این پکن دے قریب پہنچ گئے نے تے مال لوکاں کول بڑا تھوڑا ہے لشکر کولوں تیاری نہیں کیتی جانی کوئی ہے ہو جا بندہ جیڑا اسلام دے لشکر نو تیار کرے جیڑا اسلام دے لشکر نو تیار کرے میں محمد او دے واسطے ضمانت دینا کہ انہوں رب دی جنت لے کے دے گا کہ جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ اٹھ کے کھڑے ہو گئے آپ فرماتے نے میں اعلان کیتا سونیا توجہ سونیا علیہ میت بعیر باقطابہا و احلاسہا یا رسول اللہ سونیا میں عثمان کلا 100 اونٹ دے ناواں کلا اونٹ نہیں ہوئے گا اس اونٹ دے اتے جنہ غلہ آ سکتا ہے جننے ہتھیار آ سکتے نے وہ بھی نال دیواں گا 100 اونٹ میں کلا عثمان دے ناواں تے آپ نے پتہ کی فرمایا زد یا عثمان عثمان ہومیں تو عثمان غنی تے لشکر 30,000 دا تیار کرنا ہے تے صرف 100 اونٹ اے تے تیری سخاوت دی توہین ہے 100 اونٹ اج میں
اسی اعلان کرنے ہاں تے جناب تواڈے وچوں کوئی تکڑی سامی 1000 روپیہ گھل دے تے اسی پھر بڑے مان نال آکھنے ہاں، اعتراض نہیں ہوندا، مان ہوندا ہے، اعتماد ہوندا ہے، بندہ یہ سمجھدا ہے کہ اینے نال کم بننا نہیں، ٹھیک ہے، تے اینوں آکھیا تے اینے گل ساڈی موڑنی بھی نہیں ہے، تے اسی آکھنے جناب 1000 نال ملک صاحب کم نہیں بننا، سیٹھ صاحب 1000 نال کم نہیں چلنا۔ ماشاءاللہ تسی ایک اعلان دے وچ 18 تولے سونا نہیں دیتا اس مسجد واسطے، لکھاں روپیے نہیں جو دیتے ایک اعلان دے اندر۔ اللہ تعالیٰ سب دیا محنتاں نو قبول فرمائے۔ 100 اونٹ بما سازو سامان دے اعلان ہویا، آپ فرماندے نے عثمان حالے ٹھنڈ نہیں پئی، تہاڈی سخاوت دا حق ادا نہیں ہویا، زد یا عثمان، عثمان ساڈا مان نہ توڑی، فنڈ وچ اضافہ کر، ہور اعلان کر۔ جناب عثمان اٹھ کے کھڑے ہو گئے تے کہندے کی نے علیہ مئتا بعیر باقطابها واحلاسها یا رسول اللہ۔ سونے آگے 100 اونٹ دا اعلان کیتا ہے، میں تہاڈی فرمائش تے 200 ہور اونٹاں دا اعلان کرنا وا۔ صرف 200 اونٹ نہیں، انہاں اُتے بھی سازو سامان پورا لدیا آیا ہوئے گا۔ ذرا مینوں دسیا جی 100 جمع 200 کتنا ہوندا ہے؟ سنگ کے بول دیو، فنڈ تواڈے کول تے نہیں منگدا پیا، تسی اپنی مرضی نال دیا جے بھائی۔ کنا ہو گیا جی؟ 100 جمع 200 300 اونٹ بما سازو سامان۔ جنہ قربانیاں تے اس موقع تے قربانی دے موقع تے اونٹ ذبح کیتا، انہاں کول پوچھ کے دیکھو 4 5 لاکھ روپے دا ایک اونٹ آیا ہے۔ ہاں جی، تے کنے اونٹ ہو گئے؟ 100 جمع 200 کنے بن گئے؟ 300 اونٹ۔ تے نبی صلی اللہ علیہ وسلم اعلان سن کے فرمایا زد یا عثمان، عثمان حالے بھی تیری شایان شان اعلان نہیں ہویا۔ اب ویکھے میرے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو جناب عثمان رضی اللہ عنہ کنے ماننے، کنا اعتماد ہے، کنا بھروسہ ہے۔ فرمایا عثمان اور تو جناب عثمان رضی اللہ عنہ اٹھ کے کھڑے ہو گئے۔ تیسرا اعلان آیا، کی کہندے نے؟ علیہ ثلاث مئات بعیر باقطابها واحلاسها یا رسول اللہ۔ آپ فرماندے نے سنیا تسی منگ دے جاؤ، فرماندے جاؤ، عثمان تواڈے اشارے اتے اپنی ہر شے قربان کرن واسطے تیار ہے۔ میں آکھیا سونیا اگے 300 اونٹ دیتا ہے، 300 اونٹ ہور بما سازو سامان تے عثمان کلا دے گا۔ کنا ہو گیا جی؟ 1 جمع 2 برابر ہے 300، اور 300 جمع 300 کنا بن گیا جی؟ 600۔ چھوٹے چھوٹے بچے بھی بول کے دستے پہ 600 اونٹ بما سازو سامان دے ایک مجلس دے اندر جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ نے اعلان فرمایا۔ تے نبی کریم صلی اللہ علیہ وسلم کی فرماتے ہیں ما ذر عثمان ما عمل بعد اليوم، ما ذر عثمان ما عمل بعد اليوم، ما ذر عثمان ما عمل بعد اليوم۔ آپ اتنے خوش ہو گئے، آپ نے فرمایا عثمان جا تو آج تو بعد جو بھی عمل کرے تینوں کوئی عمل بھی نقصان نہیں دے گا، تو رب کو جنت مل خرید لئی ہے۔
جناب عثمان رضی اللہ نے جدوں یہ اعلان سنیا نا وہ تو خوشی دے نال جھوم اٹھے. کیوں جی خوشی نال جھوم اٹھن کا ہی موقع ہے نا. وہ دوڑے گئے چھوٹ لا دیتی جناب. پہنچے گھر تے گھر جا کے کہندے نے بیگم صاحبہ ایتھے ایک تھیلا سی اور جہدے وچ میں سونے دے دینار پا کے رکھے سن. سونے دے دینار. انہیں کہا جی اے پیا جو تھیلا. کہنے لگے مینوں پکڑا. کرم والی نے نہیں پوچھیا کی کرنا جے. سونے نال عورتوں کو کنا پیار ہوندا جی. پر انہوں نے پوچھیا روکیا ٹوکیا نہیں ہے. وہ تھیلا پکڑایا. اینا وزنی ہے 375 تولے بنتا جی. 375 تولے. 1000 دینار اس تھیلے دے اندر ہے. 375 نو 16 تے تقسیم کرو تے جناب والا 5 تے تقسیم کرو چھٹانکا بن جان گیاں. تے 16 تے تقسیم کرو تے سیر بن جائے. یا 80 تے تقسیم کرو تے سیر بن جان گے جناب والا. تے جناب عثمان رضی اللہ نے تھیلا چکیا ہے. صحابہ کرام دا بیان ہے اینا وزنی تھیلا سونے والا کہ جس ہاتھ وچ اٹھایا ہے او پاسا جناب عثمان رضی اللہ عنہ دا نیواں ہو گیا. اج میں بہتا وزن چکی ہے تو وہ پاسا چک نہیں جاندا. تے نبی صلی اللہ علیہ وسلم حالے تک ممبر دے اوتے نے. کتھے نے؟ ممبر دے اوپر نے. تے جناب عثمان رضی اللہ نے وہ سونے دا تھیلا. تھکتے نہیں گئے. ٹائم تو ادا نہ گیا جاتا پر میں چاہنا حدیث چلو پوری ہو جائے. نبی صلی اللہ علیہ وسلم دی گود دے اندر لے آ کے وہ تھیلا جناب پلٹ دیتا. تے نبی صلی اللہ علیہ وسلم نے گود دے اندر پلٹے ہوئے سونے دے تھیلے نو انج کر کے اپنی دامن دے اندر اپنی جھولی دے اندر اس نو اچھالنا شروع کر دیتا. تیسری سیڑھی تو دوسری سیڑھی تے تشریف لے آئے. دوسری تو پہلی سیڑھی تے تشریف لے آئے. اور پہلی سیڑھی تو نیچے اترے تے نال اعلان کر رہے نے ما علی عثمان بعد ما عمل بعد ہذہ. ما علی عثمان ما عمل بعد ہذہ. ما علی عثمان ما عمل بعد ہذہ. عثمان اج تو بعد تو کوئی بھی عمل نہ کرے تیرے جنت دے اندر جان واسطے اج دا عمل ہی کافی ہے. اے اج دے ریٹ دے مطابق جناب والا 17 کروڑ 25 لاکھ روپے دا کلا سونا بندا جے. جی باقی اخیر تو میں تمہیں دسنا. جدو یہ اعلان فرمایا نا کہ دسو کھاں انج واقعہ ہویا ہے وہ سارے کہن لگے کہ ہاں عثمان جیڑی گل تسی جیڑا واقعہ تسی بیان کیتا ہے اے بات اسی طرح یہ واقعہ اسی طرح ہویا ہے. تے جناب عثمان رضی اللہ نے فرما دے نے الحمدللہ شاہدو و رب الکعبہ. اللہ تیرا لکھ لکھ شکر ہے. اور دشمن جڑے نے اور جڑے میرے خون دے پیاسے نے جڑے میری جان لین واسطے آئے نے جڑے مینوں مارن واسطے آئے نے او بھی جناب گواہی دے رہے نے کہ میں سچ بول رہا. الحمدللہ انا شہید. الحمدللہ انا شہید. انا شہید. جناب عثمان کہتے ہیں اور پھر میں شہید ہون واسطے تیار جے. میں شہید ہون واسطے تیار جے. اللہ دا شکر ہے اللہ مینوں موت دینی ہے تے شہادت دی موت دینی. بلوائی جناب گل سن کے گھر دے اندر داخل ہو گئے تے انہوں نے آ کے جناب عثمان رضی اللہ تعالی عنہ تے بے تحاشا حملے شروع کر دیتے. کوئی داڑھی پکڑ رہا ہے داڑھی نو پکڑ کے کھینچ رہا. ہائے ہائے ہائے. کوئی داڑھی تو پکڑ کے کھینچ رہا ہے. کوئی جناب والا آپ نو مکیاں دے نال کٹ رہا ہے مکے مار رہا ہے. تو جناب کوئی سوٹے مار رہا ہے. تو جناب کوئی خنجراں دے نال زخمی کر رہا ہے.
تے جناب عثمان رضی اللہ تعالی عنہ تلوار دا وار کر کے انہاں دی گردن نو کٹیا گیا ہے تے اس حالت دے اندر بھی جناب عثمان رضی اللہ عنہ روزے دی حالت دے اندر نے اور قرآن پاک نو سامنے کھول کے رکھیا ہوا ہے اور جناب قرآن پاک دی تلاوت کر رہے نے افَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ رب دے قرآن دی تلاوت کردیاں جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ شہید کر دیتا گیا ہے۔ آپ دے جسم دے اندروں خون نکلن لگ پیا ہے تے خون بھی ڈگا ہے تے جناب قرآن پاک دے اوپر ڈگا ہے۔ اس دنیا دے اندر بڑے بڑے شہید گزرے نے، انبیاء بھی شہید ہوئے نے، صحابہ کرام بھی شہید ہوئے نے اور کسے دا خون جناب والا میدان بدر دے اندر گرے 14 صحابہ کرام شہید ہوئے میدان بدر دے اندر اور 70 صحابہ کرام شہید ہوئے میدان احد دے اندر، سیدنا حسین رضی اللہ عنہ اور آپ دے ساتھی شہید ہوئے میدان کربلا دے اندر اور بڑے بڑے صحابہ کرام بڑیاں بڑیاں عظیم ہستیاں شہید ہوئیاں پر وہ شہید ہوئے انہاں دے خون زمین تے گرے۔ عثمان تیری عظمت نو سلام ہے، رب نے تیرا شان اتنا اونچا بنایا ہے، شہادت بھی تیری ہوئی، تہاڈا خون بھی گرے تے رب نے تہاڈے خون نو زمین تے نہیں اپنے قرآن تے لے لیا ہے۔ عرش بری تے چرچا، عرش بری تے چرچا عثمان با حیا دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا، رتبہ خدا بدھایا، رتبہ خدا بدھایا سخیاں دے بادشاہ دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں، عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں۔ عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہیں، 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہیں۔ ملیا نہ گھر دا پانی، ملیا نہ گھر دا پانی ہے ظلم انتہا دا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ کرت نکلے لہو دے قطرے، نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے، نکلے لہو دے قطرے قرآن نے سمیٹے، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ دے بستر تے جا کے لیٹے، کردار تلاوت ہر قطرہ با وفادا، عرش بری تے چرچا عثمان با حیا دا۔ پانی نہ دے وے کوئی پہرے لگائے گئے نے، پانی نہ دے وے کوئی پہرے لگائے گئے نے، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے نے۔ جناب عثمان رضی اللہ عنہ دے جنازے اتے باغیاں نے پتھر مارے۔ پانی نہ دے وے کوئی پہرے لگائے گئے نے، اٹھیا جدوں جنازہ پتھر برسائے گئے نے۔ جنہ شہید کیتا او ٹولا ابن سبا عرش بری تے چرچا
عثمان باحیادا رتبہ خدا ودھایا سخیاں دے بادشاہ دا عرش بری تے چرچا عثمان باحیادا۔ اللہ کو دعا ہے اللہ تبارک و تعالی جس جگہ تے جناب عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ آرام فرما رہے ہیں، اللہ اپنیاں ساریاں رحمتاں انہاں تے نازل فرما دے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔